ہن دور آیا ہے توجہ میرے وال اور ہن سیزن بھی آ گئی ربیع الاول دا کئی ملا میں ویکھے نے ایس ربیع الاول دے اندر بکن گے بک بک کے جان گے نبی دا دین دسن واسطے کسے دی 60,000 فیس کسے دی 40,000 فیس کسے دی 80,000 فیس میں صرف ایک سوال کرنا وہاں کیا نبی دے یارانوں انہاں دین بیچیا سی ہاں وہ بکھے مار گئے سن تے اساں تساں یہی گل کر دیو چھڑو ہے اسی او مولوی بلاواں گے جڑا 80,000 فیس لاوے گا او مرے کیوں یار زبردست بول دا مرے وہی تو وہی دین بیان کرنا ہے تے عالم دین بھی تے دین بیان کرنا ہے ہتھوں اودا تینوں نقصان ہے جیڑا بیچ کے آ رہی ہے نا بیچ کے آ رہی ہے انہوں دین سمجھ نہیں آیا توجہ نہیں فرمائی انہوں دین سمجھ نہیں آیا جے سمجھ آندہ تے دین نو بیچ دانا اوے بیچی او چیز جان دی ہے جدی قیمت ہوئے دین دی کیا قیمت ہے ہاں دین تو تے جان قربان کر چھڑی ہے نا تے پھر بھی قیمت ادا نہیں ہوندی دین اتنا آلہ ہے دین دی قدر و قیمت پوچھنی ہے نا تے حسین تو پوچھ جنہیں 72 کربلا دے میدان دے اندر لٹائے سن آج 80,000 دے میں جناب جی عالم دین بلا رہی ہیں کینوں بلا رہی ہیں تو اور پھر مچھ ڈنڈے داڑی منڈے جنہاں نو نبی دی نہ سنت دا پتہ نہ واجب دا پتہ نہ جناب جی فرض دا پتہ بے نمازی بس کیا ہے سونیاں راگاں لاندے نے نعت خان پھر ایسا بلا لیا جیڑا لانتی ادھروں نبی دے دین نو بیچ کے آیا ہے میں پوچھنا کیا حضرت حسام حضور دے پہلے نعت خان سن تاریخ گواہ ہے کس جگہ تو کوئی ثابت کر کے دکھاوے حضرت حسان نے صحابہ نو کہا سی یار نا 2 درہم دیو گے تے پھر آواں گا تھوڑی محفل وچ کوئی دکھا سکتا ہے ہن سیزن آ گیا نا 12 ربیع الاول دا کئی وکاؤ وکن گے ٹکریل پوجا پاٹ گھنٹہ گھر دی کرن والے دین مصطفیٰ نو بیچن گے کیا نبی دے صحابہ نے تے جانا قربان کیتیاں سن اوے دین کوئی بیچن دی شے ہے حضور دا او صحابی جرا مسلمہ کذاب دے دربار دے اندر ٹکڑے ٹکڑے پیا ہوندا ہے آخر تے اکھاں بچیاں اکھاں نو بھی انہاں ٹکڑے ٹکڑے کر دیتا ہاں تو آقا کریم مدینہ شریف دے اندر تشریف فرما سن حضور دی اکھاں دے وچ اتھرو آ گئے صحابہ نے پوچھا یا رسول اللہ خیر تے ہے حضور فرماندے نے یار ساڈا یار نہیں سی گیا شہید ہو گیا جے ہاں حضور دے یار انج قربانیاں دین قربانیاں انہاں دتیاں ساڈے تک دین پہنچا آ لو جی 80,000 روپیہ دیو تے لے جاؤ جی میں منڈی دے جھوٹے نہیں بک دے بپاری کو پوچھ لئیو تو جناب ایک کتنے دا 80,000 ایک کتنے دا 60,000 ایک کتنے 40,000 وہ تیری کتنی 20,000 دا کیوں ذہن نو بدل سوچ رکھ دین کو بیچن دی شے نہیں ہاں جیڑا دین مصطفیٰ تینوں دسن واسطے آوے پھر جو تو انہوں ہدیہ دیویں گا نا وہ تیرے واسطے بھی خزانہ بنے گا آخرت دا تے اودے واسطے بھی آخرت دا خزانہ بن جائے گا سمجھ آگئی کہ نہیں آئی دین دی قدر و قیمت انہاں تو پوچھو جنہاں نے جانا قربان کی دیا سن